الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأولياء أمته أجمعين ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومحبوب ربنا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله اللہ رب العزت دی حمد و ثنا نبی کریم رؤوف الرحیم رحمت دو عالم نور مجسم شفیع معظم دی بارگاہ رسالت ماب دے اندر درود و سلام دے نذرانے پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں عزیز نوجوانوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دا جمعۃ المبارک سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ آپ دے شہزادے دے متعلق آپ دے شہزادے دی شہادت دے متعلق میں کچھ عرض کراں گا۔ دعا گواں کہ اللہ تعالی منوں سنان دی اور ستوانوں سنن دی توفیق عطا فرمائے۔
اور اہل بیت نال محبت و عقیدت و احترام کرن دی توفیق عطا فرمائے۔ کیوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اہل بیت اس طرح نے جویں نوح علیہ السلام دی کشتی ہے، جویں نوح علیہ السلام دی کشتی ہے، اس طرح میرے اہل بیت نے جیڑا نوح علیہ السلام دی کشتی دے اندر بہ گیا وہ بچ گیا، تے جیڑا نہ بیٹھا وہ ہلاک ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے اہل بیت بھی اس طرح نے جس طرح نوح علیہ السلام دی کشتی ہے۔ فرمایا کہ جیڑا اہل بیت نال پیار کرے گا، اہل بیت نال محبت کرے گا، میرے آقا نے فرمایا کہ سمجھو انہیں وہ دی دنیا بھی سرخرو ہو گئی تے آخرت بھی سرخرو ہو گئی، دنیا بھی اور آخرت بھی سرخرو ہو گئی جن نے اہل بیت نال پیار کیتا۔ کہ دوستو اہل بیت دے ایک شہزادے دی گل کرنا چاہواں گا۔ حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی پھوپھو جان حضرت بی بی زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حضور عرض کیتی کہ پھوپھو جان منوں بھی اجازت دے دیو، جتھے جناب عباس نے شہادت نوش کی تھی، علی اکبر نے نوش کر لئی، علی اصغر دی واری آ گئی، آج منوں بھی اجازت دے دیو۔ پھوپھی جان کیاں دیاں نے وے پترا 13 سال دی تیری عمر، میں جنی دیر تک تینوں ویندی نہیں اونی دیر تک گزارا نہیں ہوندا، جنی دیر تک میں ویندی نہیں اونی دیر تک گزارا نہیں ہوندا۔ حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ نو فرماندیاں نے وے پترا تیری شکل میرے ویر نہ مل دی ہے، جدوں ویر دی آدم دی ہے ادوں میں تینوں ویکھ لینی ہاں، میری پیاس بجھ جاندی ہے، میں ادو تینوں ویکھ لواں میریاں ساریاں درداں ختم ہو جاندیاں نے۔ اللہ اکبر۔ حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اکھاں چوں آنسو جاری نے، اپنی جناب چچی جان حضرت بی بی شہر بانو کل جاندے نے، جا کے اجازت طلب کر دینے، جا کے اجازت طلب کر دینے۔ چچی جان بھی یہ الفاظ بول دیاں نے، اپنے چچا کل جاندے نے، وہ بھی اجازت نہیں دین دے۔ ذہن دے اندر خیال آیا، باپ نے ذہن دے اندر خیال آیا، باپ نے میں جدو آخری وقت وصال دا ٹائم ہویا، حضرت امام حسن دا وصال دا ٹائم آیا، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے لگتے جگر نو قریب بلایا، قریب بلا کے آپ نے فرمایا پترا تویز رکھ لے، جدوں تیرے تے اوکھا ویلا ہوئے ادو انو کٹ لیں، انو کٹ لیں، تیرے تے اوکھے ویلے کم آ جائے گا۔ حضرت امام حسن نے بھی اجازت نہ دیتی، حضرت امام حسن نے بھی اجازت نہ دیتی۔ حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عظمت تو صدقے جاواں یارو، حضرت امام قاسم نو اجازت کس طرح ملی؟ اوہی باپ دا تویز دتا ہویا، جدوں کھولیا اتے لکھیا میرے پتر نو
شہادت تو ڈکی نہ جدوں کربو بلا دے اندر عباس نو اجازت دیں گا، علی اکبر نو اجازت دیں گا، میرے پتر نو بھی جام شہادت نوش کرنے واسطے منع نہ کری حسین، میرے پتر قاسم نو بھی اجازت دے دیں۔ حضرت امام قاسم نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت امام حسن دی پگڑی لئی، پگڑی دیتی، سر تے سواری سوار کے فرمایا پترا ماں باپ تے آمدے نے کہ میرا پتر جوان ہوئے میں او دا کر بسدا ویکھاں، اے ماں پیاں دی خواہش ہوندی ہے۔ حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ تیار کر کے جدوں جناب تیار کیتا دوسرے خیمے دے اندر جاندے نے، حضرت جناب حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ حضرت بی بی شہربانوں کول جاندے نے، حضرت بی بی شہربانوں کول جاندے نے، جا کے اجازت طلب کردے نے، آپ بھی سینے نال لاندیاں نے، سر تے پیار دیندیاں نے، وے پترا جا جویں تیرا بھائی اکبر نے جام شہادت نوش کیتا ہے، جا پترا تو بھی اس طرح ہی جام شہادت نوش کر لے۔ حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ جناب حضرت امام حسین کل جاندے نے، حضرت امام حسین کل گئے، جا کی اجازت طلب کی تھی، آپ نے جنگی ساز و سامان تیار کیتا پہنایا، فرمایا پترا جا ذوالجناح تے سوار ہو جا، جدوں جناب ذوالجناح تے گھوڑے تے سوار ہو گئے، سوار ہوئے، اللہ اکبر ایمان والیوں، اور سارے خیمے والیاں نو سلام کیتا، گل سن دے ہو پہ سارے خیمے والیاں نو سلام کیتا، اجازت لئی، اجازت لین تو بعد میرے امام حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اجازت لے کے جدو اپنے گھوڑے نو ایڑی ماری، گھوڑا توڑدا نہیں، گھوڑا توڑدا نہیں، گھوڑے نے جناب حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ بھی جناب موجود نے، گھوڑا توڑدا نہیں، گھوڑے نے اللہ دی بارگاہ دے اندر التجا کیتی، مولا مینوں زبان ناطق عطا فرما، یا اللہ مینوں زبان ناطق عطا فرما، میں تیرے نبی دے نواسے نال گل تے کر لواں۔ اللہ اکبر، گھوڑے نو رب نے زبان دیتی، گھوڑا کی آندا ہے مینوں میرے پیراں ول ویکھو، میرے پیراں ول ویکھو، ننی منی سکینہ میرے پیراں دے اندر موجود ہے۔ حضرت قاسم اپنے گھوڑے تو نیچے تشریف لے آئے، جدوں تھلے تشریف لے آئے، اللہ اکبر ایمان والیوں، میرے امام حضرت قاسم نے ننی منی سکینہ نو سینے نہ لایا، فرمایا پترا کی گل ہے میں ویرا کی دساں، میں عباس علمدار بھی گئے واپس نہ آئے، اس گھوڑے نے اس گھوڑے تے سوار ہو کے گئے واپس نہ آئے، میرا بھائی علی اکبر بھی گیا واپس نہ آیا، میں کیویں اجازت دیواں، میرا بھائی قاسم بھی چلا جائے میں کیویں اجازت دیواں۔ اللہ اکبر ایمان والے، اوتھے شعر اوتھے شاعر کی آندا ہے، شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا، شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا۔ جدوں حضرت سکینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کیا ویر مدینے دے اندر سوراں پہ انتظار کر دیے، سوراں پہ انتظار کر دیے، مدینے پاک دے اندر سوراں بھی انتظار پہ کر دیے، اور علی اکبر نے وعدہ کیتا نبھا نہیں سکیا، وے ویر
تو بھی وعدہ کر کے آیا سے میں اپنی بہن نو کی جواب دیواں گی۔ اللہ اکبر۔ ایمان والےو، حضرت امام قاسم دی اکھاں چوں آنسو نے، تینا دناں دے پیاسے نے، ظالماں نے پانی بند کیتا ہے۔ قربان جاواں حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی عظمت تو قربان جاواں، آپ دے صبر تو قربان جاواں یارو، ایڈے صابر میں دنیا تے تاریخ دے اندر نہیں ویکھے، او جنہاں نے صبر دی اخیر کر چھڑی، صبر دی انتہا کر چھڑی، کیونکہ رب پیا قرآن دے اندر اعلان فرماندا ہے ان اللہ مع الصابرین، میں صبر کرنے والیاں دے نال ہاں۔ حضرت سکینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دیا نے ویرا جڑے بھی سوار ہو کے گئے نے وہ واپس نہیں آئے، میں اپنے ویر جوان نو کیویں اجازت دیواں؟ اللہ اکبر۔ حضرت قاسم نے سینے نال لایا، دوبارہ پھر خیمیاں دے اندر جاندے نے، جا کے پھر اپنی بہن اپنے بھائی امام زین العابدین کل جاندے نے، او بیمار امام زین العابدین کل گئے، جا کے اللہ اکبر آپ نے فرمایا بھائی سکینہ نو سنبھال لے، تو یہ نہ دا سرائیں، تو یہ نہ دے نال محبت کرنے والا ہے۔ اللہ اکبر۔ اس کو قربان جاواں میرے امام حضرت امام زین العابدین دے حوصلے تو قربان جاواں، بیمار نے، تینا دناں دے پیاسے نے، نہ کچھ کھان واسطے وے نہ کچھ پین واسطے وے، اج دنیا دیاں جناب ہر نعمتاں کھان والے اونا دے صدقے ساریاں نعمتاں کھان والے، کیونکہ جتوں اے کلام تریا، جتوں اے کم تریا، اللہ اکبر۔ ایمان والیو، رب قرآن دے اندر پیا فرماندا ہے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات۔ او جنہ دے صدقے جناب تسی پھلاں دا بھی رزق کھاندے ہو، جنہ دے صدقے کھجوراں دا بھی پھل کھاندے ہو، انگوراں دا بھی پھل کھاندے ہو، ساریاں چیزاں دا پھل کھاندے ہو، او ویکھو کربو بلا دے اندر اپنا تن من سب کچھ قربان کر کے اس امت نو پہ اعلان کر دیویں، او سن لو، او ساڈے نانے دی امت سن لو، اے نہ سمجھنا اسی کسے کرسی واسطے پہ لڑنے ہاں، اے نہ سمجھنا اسی مال واسطے لڑنے ہاں، او نا میرا رب تے ایڈا رحمان ہے، اسی کسے کرسی واسطے نہیں لڑ دے، اسی تے صرف نانے دی امت واسطے اپنیاں جانا پہ قربان کرنے ہاں۔ میرے امام حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عظمت تو صدقے جاواں، او یارا جدوں سکینہ نو خیمے دے اندر چھڈیا، کوفیاں نو اعلان کیتا آؤ کوفیو او نبی دا نواسا آیا دے، آؤ للکار کے اعلان کیتا، آؤ للکار کے اعلان کیتا کہ آؤ نبی دا نواسا آیا جے، آؤ جنہ دا کلمہ پڑھ دے ہو اونا نالی دگا پہ کر دے ہو، آؤ جنہ دا کلمہ پڑھ دے ہو اونا نالی زیادتیاں کر دے ہو، استغفر اللہ یارو او تے کر ایسا کرے جس کر دے متعلق رب پہ اعلان کر دے کل انکانا آباؤکم وابناؤکم وازواجکم وعشیر
आशीरतुकुम व अमवालुन इक्तरफ्तुमूहा। और रब पिया कुरान दे अंदर ऐलान करदा है, उन्हां दे मुतल्लक रब पिया कुरान दे अंदर ऐलान पिया करदा है। हजरत इमाम कासम घोड़े ते सवार होके उन्हां कूफियां नूं ऐलान करदे ने, ओ कूफिया ओ सुन लवो, मैं मुहम्मद दा नवासा जे, हुसैन हसन दा पुत्र जे, अली दा खून जे। आओ है मेरा कोई मुकाबला करने वाला, आओ को है मेरा कोई मुकाबला करने वाला। अल्लाह अकबर। जे जालिम कोई भी मैदान के अंदर नहीं आता, मेरे इमाम हजरत इमाम कासम ने उन्होंने जाके इंज मारिया जिमें गाजर मूली जी तरह जनाब उन्होंने चीर फाड़ के रख दिता। अल्लाह अकबर कबीरा। उन्होंने जालिमां वासले जहन्नम किया, उन्होंने जालिमां तबाहो बर्बाद किया। फिर फरमाया आओ अली दा खून जे, आओ अली दा खून जे, कोई है मुकाबला करने वाला, कोई है मुकाबला करने वाला। अल्लाह अकबर। मेरे इमाम हजरत कासिम रजी अल्लाह तआला नो जी जनाब उन्होंने गाजर मूली की तरह कटिया। अल्लाह अकबर। जड़ा 3 दिनों का प्यासा होवे, अल्लाह अकबर, जड़ा 3 दिनों का प्यासा होवे ते जनाब गाजर मूली की तरह कटदा होवे, जंग भी करदा होवे, ओदे हौसले तो सदके जावा, उस नबी दे नवासियां दे हौसले तो सदके जावा। ऐलान पे कर देने, ओ साडा कलमा पढ़ने वाले हो, ओ अज साडे नाल जुल्म पे कर दे हो, अज साडे नाल जुल्म पे कर दे हो। उधर बीबियां पाकां ने, अल्लाह अकबर, बीबियां पाकां खैमे दे अंदर वेखदियां ने। अल्लाह अकबर। हजरत इमाम कासिम जदों अपने चचा को लाए, चचा अगर एक घुट पानी मिल जाए, पानी की कमी नहीं उन्होंने, एक घुट पानी का मिल जाए, इन्हां जालिमां नूं मैं खत्म कर देवांगा, इन्हां जालिमां नूं तबाहो बर्बाद कर देवांगा। चचे ने सीने नाल लाया, फरमाया पुत्रा जे इब्राहिम दे कदमां चों, इब्राहिम दे पुत्र इस्माइल दे कदमां चों पानी निकल सकता है। अज तेरा चाचा जे ऐलान करे डरे फुरात तेरे कदमां च चल के आ जाए, पर नहीं, मैं लोगों नूं दसना चाहना वा हुसैन सबर वाला है, हुसैन सबर वाला है। हुसैन ने सबर का दामन नहीं छड़िया, ऐलान प्या करता है, हुसैन ऐलान प्या करता है, ओ दुनिया वाले ओ मेरे सबर ते शक ना करे हो जे, मेरे सबर ते शक ना करे हो जे, ओ मैं मेरे सबर ते शक ना करे हो जे, मैं सबर वाला वां, साबरां दा पुत्तर हूं, मैं अली दा पुत्तर हाँ। अल्लाह अकबर। हजरत इमाम कासिम नूं इजाजत मिली, फिर मैदान करबला दे अंदर जाते ने। उन्हां जालिमां ने आख्या ए मासूम 13 साल दा बच्चा असीं किवें इहदे नाल जंग करिए। अल्लाह अकबर। और जदों सारिआं नूं गाजर मूली की तरह कटिया, वो हैरान रह गए, आंदे ने ए बच्चा ना समझो अली दा खून, ए बच्चा ना समझो अली दा खून है, अली शेर खुदा दा खून है। अल्लाह अकबर। ईमान वाले जालिमां नूं गाली गाजर मूली की तरह कटदिया होया, अल्लाह अकबर, उन्हां जालिमां ने इंज कीता, 4 चफेरियों घेरा पाया, सारे तीर चलांदे ने, सारे जालिम बेईमान। और इब्ने ज़ियाद दे सिपाही, इब्ने ज़ियाद दे सिपाही जनाब
ہر پاسیوں برچیاں دا وار تے تیراں دے وار آمدے نے. آپ زمین تے تشریف لے آئے تے اپنے چچا نو آواز دیتی, چچا لے میں اپنا حق ادا کر چلے آؤں. جا چچا میں اپنا حق ادا کر چڑھائی, اپنی جانی بھی اپنی جوانی بھی قربان کر دیتی ہے. اللہ اکبر. ایمان والیو, اے حضرت امام حسن تے حسین, حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عظمت تو صدقے جاواں جویں علی اکبر دی لاشے نو چکیا اویں اجلی قاسم دے لاشے نو چک دے نے, سینے نہ لائے خیمیاں دے اندر آندا چیہو پکاراں نکل گئیاں. او پتر جوان کیے پتر جوان. اللہ اکبر. کہ دوستو حضرت قاسم دی شہادت بیان کرن دا مقصود
اللہ